رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى عز وجل في شان حبيبه صلى الله عليه وسلم مخبرا وحاكما وعامرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ درود شریف پڑھیے سارے حضرات۔ السلام علیکم یا رسول اللہ وعلى آلك وصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وصحابك يا نعمة الله الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا خاتم النبيين۔ محبت نصارے پڑھیے ذرا صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ دیں گے تجھ کو کیا شہ سخا پہ چھوڑ دے، دیں گے تجھ کو کیا شہ جود و سخا پہ چھوڑ دے۔ گر تو غلام ان کا ہے تو ان کی عطا پہ چھوڑ دے۔ اسی الفاظ وال غور کرنا شاعر نے لکھیا کی، شاعر کہندہ کی ہے اس کلام دے وچ اندھا دیں گے تجھ کو کیا شہ جود و سخا پہ چھوڑ دے، گر تو غلام ان کا ہے تو ان کی عطا پہ چھوڑ دے۔ سبحان اللہ، ذرا ایک باری پیار نہ لاکھو۔ دیں گے تجھ کو کیا شہ جود و سخا پہ چھوڑ دے۔ مل کے آنکھوں ذرا دیں
تجھ کو کیا شہ جود و سخا پہ چھوڑ دے دیں گے تجھ کو کیا شہ جود و سخا پہ چھوڑ دے گر تو غلام ان کا ہے تو ان کی عطا پہ چھوڑ دے اور اپنی بخشش کی فکر کرنے والا ہے تو کون اپنی بخشش کی فکر کرنے والا ہے تو کون تو کون ہے اپنی بخشش کی فکر کرنے والا اپنی بخشش کی فکر کرنے والا ہے تو کون کیوں کیونکہ یہ مصطفیٰ کا کام ہے تو مصطفیٰ پہ چھوڑ دے یہ مصطفیٰ کا کام ہے یہ مصطفیٰ کا کام ہے تو مصطفیٰ پہ چھوڑ دے اور جالیوں کے سامنے دیواسطہ حسنین کا جالیوں کے سامنے دیواسطہ حسنین کا ہے کاسہ تیرا کیسے بھرنا ابو بکر و عمر پہ چھوڑ دے ہے کاسہ تیرا کیسے بھرنا ابو بکر و عمر پہ چھوڑ دے اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد آقا نامدار مدنی تاجدار محبوب پروردگار شریعت سراج دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء میزان الانبیاء خاتم الانبیاء ختم الانبیاء بلکہ فخر الانبیاء فخر آدم و بنی آدم نور مجسم شفیع معظم ہادی کل دانائے سبل مختار رسل مدنی تاجدار جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارکہ وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دار نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب التعظیم مسلمان دوستو بزرگو بھائیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ گرامی قدر حضرات اجدہ عظیم الشان خطبہ جمعہ جس کے اندر میں اور تسی سب حاضر ہاں دعا ہے اللہ رب العالمین حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم دے دامن کرم دا صدقہ ساڑی اس حاضرین اپنی بارگاہ وچ شرف قبولیت عطا فرمائے بغیر کسی لمبی چوڑی تمہید دے اللہ کریم نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا لا اقسم بہذا البلد ادا سوکھا تے سادہ تے جھٹکے جا رنگے پنجابی جدا ترجمہ ہے اللہ فرماندہ سونے منو اس شہر دی قسم ہے
کی فرمایا مینوں اس شہر دی ماشاءاللہ بولیے ذرا مینوں اس شہر دی لا اقسم بہذا البلد اللہ نے شہر دا نام نہیں دسیا وہ کیڑا ہے مکہ ہے مدینہ ہے طائف ہے کیڑا ہے فرمایا لا اقسم بہذا البلد فرمایا مینوں اس شہر دی قسم ہے یا اللہ قسم کیوں چک رہے ہیں اس شہر دی قسم فرمایا قسم اٹھانے دا ریزن ہے وے وجہ ہے وے وَأَنْتَ حِلُّمْ بِهَذَا الْبَلَدِ فرمایا سونیا قسم اس واسطے چکن دیاں کہ محبوب تسی اس شہر وچ رہندے ہو وَأَنْتَ حِلُّمْ ہل دا معنی ہے اترنا ٹھہرنا رکنا گویا اللہ فرما رہا محبوب مینوں اس تھان دی قسم ہے جتھے تسی ٹھہرے ہو میں دا ترجمہ تھوڑا جا وسیع پھیلانا چاہنا ادھا گھنٹہ ایتھے بھی لگ سکتا لیکن میں انج سمیٹ دے آیا بس دو تین جملیاں وچ اس چیز نو تواڈے سامنے بیان کرنا چاہنا فرمایا لا اقسم بہذا البلد فرمایا محبوب اس شہر دی قسم ہے جمہور مفسرین نے فرمایا اس شہر تو مراد مکہ ہے جدیاں قسمہ اللہ اٹھا رہے ہیں کہ سونے اس مکے دی قسم ہے یا اللہ قسم کیوں اٹھائی ہے کہ یہ دے وچ تیرا عزتاں والا گھر کھانا کب ہے اس شہر دے اندر زمزم دا کنواں ہے اس شہر دے اندر صفا تے مروہ ہے اس شہر دے اندر حجر اسود ہے اس شہر دے اندر جبل ابو قبیس ہے یا اللہ تائنا اس شہر دی قسم اٹھائی اللہ فرماندہ نہیں کائنا وَأَنْتَ حِلُّمْ بِهَذَا الْبَلَدِ فرمایا قسم تاں چکی ہے کہ اس شہر وچ مینوں میرا محبوب چلدا پھردا پیا نظر آوندا ہے محبوب چلدا پھردا نہ ہن ذرا اس لفظ وال غور کرنا وَأَنْتَ حِلُّمْ بِهَذَا الْبَلَدِ محبوب قسم تاں چکی کیونکہ تسی اے دے وچ ٹھہر دے ہو اے دے وچ اتر دے ہو اے دے وچ رہندے ہو مفسرین کرام فرماندے نے اللہ نے فرمایا محبوب مینوں اس تھان دی قسم جتھے تسی اترے ہو جتھے تسی بیٹھے ہو جتھے تسی ٹھہرے ہو جس جگہ تے تسی رہندے رہے ہو محبوب اس تھان دی قسم جتھے تہاڈا ڈیرا ہو گیا گویا انج کہہ لو رب فرما رہے سونے جے مکے بھی چرویں تے مکے دی قسم بابا تھوڑی جی ڈم ڈم بند کر کے تھوڑی جی آواز باریک ذرا کرنا مہربانی اللہ کریم نے فرمایا لا اقسم بہذا البلد محبت رہو ذرا ہاتھ بلند کر کے کوریا کو سبحان اللہ کریم نے فرمایا لا اقسم بہذا البلد واللیل دیا زلفہ والیا سونیا منو اس شہر دی قسم اس شہر دی قسم یا اللہ قسم کیوں اٹھا رہے ہیں اس شہر دی اندر تیرا عزتاں والا گھر کھانا کب آئے یا اللہ ٹاپیا قسمہ چکنا ہے اللہ دی بارگاہ چو جواب آؤں دے اے میرے حبیب دیا غلامہ اس بات سے قسم نہیں اٹھا رہا کہ اس شہر دے اندر میرا عزتاں والا گھر ہے اس بات سے قسم نہیں اٹھا رہا کہ تھے زمزم دا کنواں موجود ہے اس بات سے قسم نہیں اٹھا رہا کہ ایتھے حجر اسود موجود ہے ایتھے رکن یمانی موجود ہے ایتھے صفا تے مروہ موجود ہے ایتھے جبل ابو قبیس موجود ہے یا اللہ پھر قسمہ کیوں چکیاں نے اللہ فرمانے وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ سونیا قسمہ تے ٹاپیا چکنا وا کیونکہ اس شہر دیا گلیاں نو تیرے قدم لگ گئے نے اے حبیب جے تسی مکے وچ رہو کہ مینوں مکے دی قسم ہے جے مدینے وچ رہو کہ مدینے دی قسم ہے سونیا جے غار ہرا تے جاؤ کہ مینوں غار ہرا دی قسم ہے جے غار سور تے جاؤ کہ غار سور دی قسم ہے سونیا جے تسی بدر وچ جا کے بو مینوں بدر دی قسم ہے سونیا جے خندق وچ جاؤ کہ مینوں خندق دی قسم ہے سونیا جے عرفات وچ جاؤ عرفات دی قسم ہے اے منع وچ جاؤ کہ منع دی قسم ہے اے مزدلفہ وچ جاؤ کہ مزدلفہ دی قسم ہے سونیا کہ مکے رو تے
مکے دی قسم ہے کہ مدینے رہو کہ مدینے دی قسم ہے سونیا کہ کسے عاشق دے سینے وچ رہو مینوں اس عاشق دے سینے دی بھی قسم ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری اور اس گل نو اگے لے وَأَنْتَ حِلٌّ سونیا جتھے تسی بیٹھے ہو جتھے تسی ٹھہرے ہو اس تھاں دی قسم ہے اللہ فرمایا محبوب جتھے تھوڑا ڈیرا ہو گیا اس تھاں دی قسم ہے سونیا جے مکے وچ رہو تے مکے دی قسم یا مدینے وچ رہو تے مدینے دی قسم ہے سونیا جے ابو بکر صدیق دے موڈیاں تے بو مینوں صدیق دے موڈیاں دی بھی قسم ہے وَأَنْتَ حِلٌّ سونیا جس جگہ کے تسی بمو اس تھان دی قسم ہے اے محبوب اے جد تسی صدیق دے موڈیاں تے بمو صدیق دے موڈیاں دی قسم ہے کہ اپنے باپ عبداللہ دی پیشانی وچ آؤ تو ہاڈے باپ عبداللہ دی پیشانی دی قسم ہے گرامی قدر حضرات رب کائنات نے قسم چک دیا آگے فرمایا وَوَالِدِهُ وَمَا وَلَدْ سونے امینو والد دی بھی قسم ہے مولود دی بھی قسم ہے باپ دی بھی قسم ہے پتر دی بھی قسم ہے آؤ حضرت پوچھئے یا اللہ او کیڑا پیو ہے جدیاں تو خدا ہو کے قسمیں پہ چکنے او کیڑا پتر ہے جدیاں تو قسمیں اٹھا رہے ہیں آؤ درہ ہون تفسیر دا مطالعہ کر لئیے تفسیر عزیزی دی اندر شاہ عبدالعزیز محدث دہلوی رحمت اللہ تعالیٰ لے آپ نے لکھیا تفسیر قرطبی دی اندر علامہ امام قرطبی نے اس نقل فرمایا تفسیر ابن کثیر دی اندر اماد الدین ابن کثیر نے اس نقل فرمایا تفسیر چرخی دی اندر حضرت یعقوب چرخی نے اس نقل فرمایا فرمانے نے او والد کیڑا ہے تے او پتر کیڑا ہے جدیاں اللہ نے قرآن میں قسمہ اٹھائیاں اے مفسرین فرمانے نے اللہ فرمانا سونیا مینوں والد دی بھی قسم ہے مینوں او دے پتر دی بھی قسم ہے جناب وہ والد کیڑا ہے کہ پتر کیڑا ہے علماء نے لکھیا فرمانے نے آدم والد تو مراد آدم علیہ السلام دی ذات ہے وما ولد تو مراد آدم علیہ السلام دی ساری اولاد ہے دوسرا مفسر بولیا انہیں آکھیا والد تو مراد آدم علیہ السلام دی ذات ہے وما ولد تو مراد آدم علیہ السلام دی نیک اولاد ہے تیسرا مفسر بولیا انہیں آکھیا والد تو مراد حضرت آدم علیہ السلام دی ذات ہے وما ولد تو مراد حضرت ابراہیم دی ذات ہے پر عام نقش بندیاں دے ایک عظیم تاجدار دی گل کرا بحقیہ وقت قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ تعالیٰ لے تفسیر مدھری چ لکھ دینے آپ فرمانے لے لوگو اللہ فرمانے سونیا مینوں والد دی بھی قسم ہے او دے جمن والے پتر دی بھی قسم ہے حضور او کیڑا پیو ہے کہ کیڑا پتر ہے جدیاں رب قرآن وچ قسمہ اٹھائیاں نے فرمانے نے اللہ فرمانے سونیا تیرے باپ عبداللہ تو لے کے سیدنا آدم علیہ السلام تک جنہ پشتاں وچ سونیا تیرا نور چلدا آیا ہے تیرے پیو عبداللہ تو لے کے آدم علیہ السلام تک مینوں ہر پیو دی بھی قسم ہے ہر پتر دی بھی قسم ہے تیرے باپ عبداللہ تو لے کے سیدنا آدم علیہ السلام تک جنہ پشتاں وچ حبیب تھوڑا نور آیا مینوں ہر باپ دی بھی قسم ہر پتر دی بھی بولیے ہر پتر دی بھی اچھا یاد رکھو اللہ قرآن وچ کافراں دیاں قسماں نہیں چکدا اللہ قرآن وچ کافراں دیاں سارے بولیے دا اللہ قرآن وچ کافراں دیاں قسماں نہیں چکدا فرمایا محبوب تیرے باپ عبداللہ تو لے کے سیدنا آدم علیہ السلام تک جنہ دی پشتاں وچ حبیب توڑا نور آیا نا نور گردش کردہ آیا ہر پیو دی بھی قسم ہے ہر پتر دی بھی قسم ہے آؤ درہ
ہن میں جڑا موضوع دیتا سی اشتہار دے ہوتے پچھلے جمعہ شریف دا، لیکن پچھلا جمعہ شریف چونکہ آقا کریم علیہ السلام دے میلاد پاک دے حوالے نال سی، آقا کریم دا ذکر میلاد بیان کیتا، اج میرا دل کردا ہے حضور دے دادا جی دی گل کریے۔ کی دی گل کریے؟ تے دادا جی دے نال رل کے پردادا دی جی بھی تھوڑی جی کر لئیے۔ کی خیال ہے موڈ؟ اے گوڑیا تو ہاتھ لا کے ایک بڑی سبحان اللہ کرو۔ مکے دے اندر ایک سردار ہے جدا نام ہے عمر بن عبد مناف۔ کی نام ہے؟ آندھے نا واقعہ سنایا کرو، آج بیکھو واقعہ کی ڈاکو لمحہ میں چھیڑ لگا تو آڑے سامنے۔ یہ پنجا جمعہ بھی انشاءاللہ نہیں مکڑا واقعہ۔ یہ توڑے دینے چماج بات دے دیں کہ جمعہ ہوندہ نا فلانا ڈاکٹر ایک گردے دا سپیشلسٹ ہے تے اے ڈاکٹر اکھان دا سپیشلسٹ ہے، میں واقعات دا سپیشلسٹ ہاں یاد رکھے وہی تھوڑا جا تسی ہونے ایکو باری آکو ایکو جمعہ جی سارا کچھ پورا کر جا تو جے تے ایکو جمعہ میں پڑھانا ہے تو پھر سارا کچھ کوشش کرنے ہیں تے جے بھئی اگے سلسلہ چلنا تو پھر مینوں چلنا دے اپنے ذہن دے مطابق نا تھوڑا جا۔ توجہ مکے دے اندر ایک سردار ہے جدا نام ہے عمر بن عبد مناف۔ اے سردار تجارت کر دے سن۔ کی کر دے سن؟ بس چھتی چھتی میں کر کے حضور دے دادا جی والا آنا چاہنا۔ اے تجارت کر دے سن، ملک شام چلے گئے، اتھے تجارت کر دے سن پہتے پچھو اطلاع پہنچی جناب مکے وچ تے قید پہ گیا۔ کی پہ گیا؟ مکے وچ قید پہ گیا۔ عمر بن عبد مناف جو تو سنیا بھائی میرے شہر وچ قید پہ گیا، انہاں تو جتنا غلہ خریدیا نا وہ آٹا لے لیا، کنک لے لئی، لے کے واپس آ گئے مکہ شریف وچ۔ انہاں فرمایا بھئی اے آٹا پیو تے آٹا پیس کے نا تے ادھیاں روٹیاں پکاؤ، روٹیاں پکا لیں۔ جدو روٹیاں پکا گئے روٹیاں دے لگا ٹیر تے عمر بن عبد مناف نے آکھیا انہیں جو کرو انہاں روٹیاں دے کرو ٹکڑے۔ کی کرو؟ سنو ذرا، کیا انہاں روٹیاں دے کرو ٹکڑے؟ انہیں کہا جناب ٹھیک ہے، بہ گئے بندے بہ کے ٹکڑے کرنے شروع کر دے تھے روٹیاں دے ٹکڑے کر کے نا تے عبد مناف دا پتر عمر بن عبد مناف مکے دے سردار سانے انہاں فرمایا بھئی انہیں جو کرو ہون شوربہ تیار کرو۔ شوربہ تیار کر دیتا گیا، جنہوں پنجابی تو ہی شوران دے ہو، شوربہ تیار کرو۔ وہ شوربہ تیار کیتا گیا، انہوں نے فرمایا انہیں شوربہ جڑا تیار ہویا نا آج جڑے روٹیاں دے ٹکڑے کیتے جنا اے سارے اس شوربے دے وچ ملاؤ۔ کی فرمایا؟ اے وچ ملاؤ، اے شوربے دے وچ ملاؤ روٹیاں دے ٹکڑے۔ جدو روٹیاں دے ٹکڑے شوربے دے وچ مل گئے نا انہاں پھر اعلان کیتا مکے والے ہو قید پہ ہے میں ایتھے نہیں ساں، میں مکے دا سردار تے میں اتھے سا مینوں پتہ لگا بھی میری قوم بھکھی مر چلی تے میں ہن آ گیا تے ہن فکر کرن دی ضرورت نہیں، میں آ گیا ہن فکر کرن دی ضرورت نہیں۔ آ جاؤ جڑے بھکھے ہو نا جنہاں روٹی نہیں لبھی آ جاؤ میرے دسترخوان تے۔ ہن مکے شریف دے وچ عمر بن عبد مناف نے لایا دسترخوان، پورا مکہ آ رہا ہے، صبح بھی کھا رہا ہے، دوپہر بھی کھا رہا ہے، شام بھی کھا رہا ہے۔ جیڑے باہروں لوگ آندے نے نا عمرہ کرنے واسطے کعبے دا طواف کرنے واسطے تو انہاں واسطے بھی لنگر کھلے ہے، آ جاؤ بھئی لنگر جاری ہے۔ انہاں کہا کون کھا رہا ہے؟ انہاں کہا عمر۔ کیڑا عمر؟ انہاں کہا عبد مناف دا پتر۔ او نام عمر بن عبد مناف سی تے عمر بن عبد مناف نے جدوں روٹیاں دے کیتے نا ٹکڑے تے روٹیاں دے ٹکڑے کرنے والے نو کہندے نے ہاشم۔ کی کہندے نے؟ آپ عمر بن عبد مناف نو لوکاں آکھیا بھئی یہ تے ہاشم ہے نے تے روٹیاں دے ٹکڑے کر کر کے لوگ جڑے بھوکے مردے سن پے مرن تو بچا لیا انہاں نے، انہاں لوکاں نو بچا لیا تے عمر بن عبد مناف دا لوکی نا اصل بھول گئے، او روٹیاں دے ٹکڑے کیتے سن تے روٹیاں دے ٹکڑے کر کے او شوربے چ ملا کے کھوان والے نو کیا جاندا سی ہاشم، تے آپ نو لوگ عمر بن عبد مناف نال یاد نہیں سن کردے نا نال، اصل نا لوگ بھول گئے تے کنیت یاد رکھ لی ہاشم۔ تے ہاشم کون ہے؟ اے جناب عبد المطلب دے باپ نے تے نبی پاک دے پردادا جی نے، اے حضور علیہ السلام دے پردادا جی نے جناب ہاشم۔ ہاشم ایک دفعہ مکہ پاک تو نکلے
سفر کردیاں مدینہ طیبہ دی سرزمین تے پہنچے. کتھے پہنچے بھائی؟ بولیے سارے کتھے پہنچے؟ اللہ تو آنو بھی لے جائے، جڑے نہیں ہو بولے اللہ انہوں بھی لے جائے تے سانو بھی لے جائے، میں توڑے پیران جی باہ کے لے جائے. ہون تے بڑی ہولی آکھی جائے آمین. وہ کدی مولوی آتے بھی اچھی آکھ چڑھا کرو آمین. سبحان اللہ. در ایک بڑی پیار نہ فرمائیے در. جناب ہاشم مکے تو سفر کیتا ہے، سفر کر دیاں جدو مدینہ طیبہ دی سرزمین تے ہاشم بن عبد مناف آئے نے. مدینہ طیبہ دی سرزمین دے اندر ایک قبیلہ ہے، اس قبیلے دے اندر ایک نوجوان لڑکی ہے. ہاشم بن عبد مناف نے اس قبیلے والے نے گل کی تھی بھئی میں مکے دا سردار ہاں کہ میں شادی کرنا چاہنا ہاں. انہاں آکھیا جی بالکل ٹھیک ہے مکے دے تسی سردار ہو کہ مدینے دے اندر بھی ایک بندہ ہے جڑا سردار ہے، او دا نام عمر ہے. عمر دی بیٹی ہے جیدہ نام سلمہ ہے. سلمہ بنت عمر جوان ہے، خوبصورت ہے. اگر تسی شادی کرنی ہے کہ عمر دی بیٹی سلمہ نہ تسی شادی کر لو. جناب ہاشم نے سلمہ بنت عمر دے نال نکاح کیتا. نکاح تو بعد کچھ عرصہ جناب ہاشم مدینے میں رہنے، ادھر مدینے میں رہ کے جناب ہاشم نے فرمایا کرما والی ہے اے میری رفیقہ حیات، میں تجارت دی غرض دے نال ملک شام چلے ہاں. اللہ اگر تینوں پتر دے چھڑے تے یاد رکھی میرے پتر دا نام عامر رکھ چھڑی. بولو میرے پتر دا نام کی رکھی؟ بولو کی نام رکھی؟ ایک اللہ یاد رکھا جے میں تقریر دین تے نام پوچھ لینے نے توڑے تو. حضرت ہاشم نے فرمایا اگر اللہ تینوں پتر دے وے اپنے پتر دا نام عامر رکھی. جی بالکل ٹھیک ہے. اے نبی پاک دے پردادا جان جناب ہاشم بن عبد مناف سفر کر دیاں جدو ملک شام پہنچے نے. ملک شام جا کے غزہ دے مقام دے اتے جناب ہاشم دا انتقال ہو گیا، وصال ہو گیا. آپ دی قبر مبارک غزہ ملک شام وچ بن گئی. ادھر کچھ عرصے تو بعد جدوں اطلاع مدینہ طیبہ وچ آئی ہے کہ جناب ہاشم دا انتقال غزہ ملک شام وچ ہو گیا ہے. سلمہ بنت عمر دیاں اکھاں چوں آنسو نکلے نے کہ میرے سر دا سائیں پردہ فرما چکے ہے. کچھ عرصے تو بعد اللہ کریم نے جدوں پتر عطا کیتا ہے اپنے خاوند دی وصیت دے مطابق آپ نے اپنے پتر دا نام عامر رکھیا. عامر پروان چڑھ دے رہے مدینہ طیبہ دی سرزمین تے. عامر پروان چڑھ دے رہے 2 سال 3 سال 4 سال 5 سال 6 7 سال 8 سال دے عمر تک جناب عامر مدینے وچ پروان چڑھ دے رہے. ادھر جناب ہاشم دا پرہا جنہ دا نام جناب مطلب سی. جناب مطلب کی نام ہے؟ بولو ہاشم دے پرہا دا نام کی ہے؟ جناب مطلب عبد مناف دا پتر ہے. ایک دا نام ہاشم سی ایک دا نام مطلب سی. ہاشم دا پرہا جناب مطلب سفر کر دیاں جدو مدینے وچ آئے نے کہ مدینے دی گلی وچوں جناب مطلب گزر دے پیسن کہ اچانک ویکھ دے کی نے مدینہ طیبہ دی گلی دی اندر چھوٹے بچے کھیل دے پینے کہ بچے تیر اندازی پہ کر دینے کہ او بچے نالے تیر چلا دینے کہ نالے اپنے رجزیہ شیر پڑھ دینے فخریہ شیر پڑھ دینے. ایک بچہ بول کے آندہ ہے او میں فلانے دا پتر ہاں میرا پیو بڑا بڑا تیر انداز سی. دوجا بچہ بول کے آندہ ہے میں فلانے سردار دا پتر ہاں میرا پیو گھوڑ سواری بڑی چنگی کردہ سی. او مطلب ہاشم دا بھرا جدوں گلی وچوں گزریا ہے جدوں انہیں بچیاں دیاں گلاں سنیاں نے اپنی سواری نو روکے سواری روکے انہیں بچیاں دیاں گلاں سنیاں شروع کی دیاں نے. بچے گلاں کر دے جاندے نے کوئی آندہ میں فلانے دا پتر ہاں کوئی آندہ میں فلانے دا پتر ہاں. بچے گلاں کر دے جاندے نے. انہاں بچیاں دی اندر ایک بچے نے سب تو آخر ایک جملہ بولیا ہے. او بچہ بول کے آندہ او مدینے دیاں او گلیاں وچ کھڑے ہو کے او تیر اندازی کر
کر کے اپنے پیوواں دے نام لین والے ہو سارے اپنے اپنے باپاں دے نام سن دسے نے اوے ہن میرا بھی تعارف سن لو او میرا نام عامر ہے تے میں او دا پتر ہاں جنہیں مکے دے وچ بھکھے لوکاں نوں کھانا کھوایا ہویا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق آکھیا لوگو سن لو میں او دا پتر ہاں جنہیں مکے دے رہن والے بھکھے لوکاں نوں کھانا کھوایا ہے میرا نام عامر ہے تے میرے باپ دا نام عمر بن عبد مناف ہے میرے باپ نو دنیا ہاشم کہہ کے آواز دیندی سی جدوں مطلب اینا جملہ سنے کہ اے تے میرے بھرا ہاشم دا پتر ہے جلدی نال سواری تو چھال ماری ہے اپنے بھتیجے نو پھڑ کے سینے نال لایا ہے اے متھے تے بوسا دیتا ہے اکھاں وچ آنسو نکلے نے کدی اپنے بھتیجے دا چہرہ چمدے نے کدی اپنے بھرا ہاشم نو یاد کردے نے کہ میرا بھرا ہاشم ساڈے تو بچھڑ گیا ہے اپنے علاقے وچ بھی وصال نہیں ہویا او دا وصال بھی ہویا ہے او بھی جا کے ملک شام وچ ہویا ہے اپنے بھتیجے نو پھڑ کے سینے نال لا کے محبت دیاں گلاں کردیاں رو کے برماندے نے او پترا او میں کوئی تیرا بیگانہ نہیں ہوں میں تیرا چاچا مکے وچوں آیا ہاں اے پترا میں تیرا چاچا ہاں تے میں مکے وچوں آیا ہاں پترا دس تیرا گھر کتھے وے آندے نے چاچا جی آؤ میرے نال جناب عامر اپنے چاچے مطلب نو نال لے کے چل دیاں جدوں گھر وچ آئے نے مطلب آ کے دروازے تے کھڑے ہو گئے عامر اندر چلے گئے تے جا کے کہندے نے اماں جی اے بارک بابا جی آئے نے آندے نے پترا میں تیرا چاچا ہاں میرا نام مطلب کہ میں تیرے باپ ہاشم دا بھرا مکے وچوں آیا ہاں جدوں جناب عامر دی ماں جناب سلمہ بنت عمر نے سنیا ہے کہندی وے پترا جلدی کر چاچے نو باہر کیوں کھلاری آئی جلدی اندر بلا لے جدوں اندر آئے نے جناب مطلب تے جناب سلمہ بنت عمر بول کے کہندیاں نے بھائی جان ساڈی خوش قسمتی ہے کہ تسی ساڈے گھر وچ آ گئے ہو حضور دسو میں تھوڑی کی خدمت کراں ہن سن نبی پاک دے دادا جی جناب عبدالمطلب دے چاچا جدا نام جناب مطلب سی مطلب بول کے آکھن لگے آندے نے بہن میں ہور کچھ نہیں منگدا آ جڑا میرا بھتیجا ہے عامر بس میں اینی گل کرنا اے بھتیجا مینوں دے دے اے میں مکے وچ لے جانا وا اے میرا ویر بھی سردار سی اگو او دا پتر بھی سردار ہی بن کے رہے گا اے میرا پرا بھی سردار سی اے گودا پتر ہے تے بھی سردار بن کے رہے گا اینو اجازت دے دے خیر سلمہ بنت عمر نے پہلے آکھیا جناب پائی جان تسی فرماندے پے تے میں بچے تو بغیر کیویں دن گزاراں گی تے مطلب کہنے لگے بہن میں مہینے 2 تو بعد تینوں آ کے ملا جاں کراں گا بچے ٹھیک ہے مطلب نے جناب عامر نو اپنے پیچھے سواری تے بایا تے لے کے مکے ول ٹر پے سنو مکے ول ٹر پے عامر بیٹھے نے پیچھے مطلب بیٹھے نے سواری تکے سواری چل دی جا رہی تے ہن مدینے شریف تو مکے دا سفر کو 2 کلومیٹر تے نہیں نا تقریباً 450 کلومیٹر دا سفر جناب مطلب اپنے بھتیجے عامر نو پیچھے بٹھا کے سفر کردیاں جدوں مکہ پاک دی سرزمین تے آئے نے اے لوگ مکے دے رہن والے جدوں مطلب دے پیچھے نکے جے بچے نو بیٹھا ویکھیا ہے ایک بندہ بول کے آندا ہے ہاذا عبدالمطلب کی آندا ہے ہاذا عبدالمطلب آج تک تساں اللہ ماشاءاللہ یہ سنی ہوئے گی گل پر میں دعوے نہ کہنا چاہتا توجہ نہ سنی آندے نے ہاذا عبدالمطلب او لوگو او یا ویکھو اے مطلب اپنا غلام لے آیا جے اے تے کوئی انج لگدا سونا جا غلام خرید کے لے آیا ہے عبدالمطلب
مطلب ادا مانا ہے وے اے مطلب دا غلام ہے اے مطلب دا غلام ہے عبد المطلب ایک بندے بھی اے جملہ آکھیا اے دوجے بھی آکھیا اے عبد المطلب ہے یعنی ہاتھ اے مطلب دا غلام ہے اے دوجے بھی آکھیا ہے تیجے بھی آکھیا ہے چوتھے بھی آکھیا ہے کدوں جناب مطلب نے اے لوکاں دے جملے سنے نے تے پکار کے فرماندے نے او لوگو او جڑا بچہ میرے پیچھے بیٹھا ہے اے میرا غلام نہیں جے اے میرے بھرا ہاشم دی نشانی ہے مکے دا سردار ہے اوے میرا غلام نہیں جے اے مکے دا سردار جے ہاشم دا پتر جے نا سی آپ دا عامر لیکن مشہور ہو گیا عبد المطلب دے نام تو کیسے نام تو مشہور ہو گیا یہ ہوں یاد رہے گا نا بھی نا کی سی آپ دا تو مشہور کیسے وجہ تو ہوئے آپ دا نام عبد المطلب نہیں سی آپ اپنے چاچے مطلب دے نام تو کہ مشہور ہوئے سر عبد المطلب یعنی مطلب دا غلام تو پھر جناب مطلب نے فرمایا لوگو یہ میرا غلام نہیں ہے تو میرا بھتیجا ہے بس وہ مشہور ہو گیا عبد المطلب عبد المطلب عبد المطلب جناب عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دادا جان ہون سمجھ لگی جائے ہون اگے چلیے کی خیال ہے ویاہ کروا دیئے نا آپ دا بھی ہون سبحان اللہ خود رہا پیار دینا اللہ عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ بچپن دا زمانہ مکے وچ جدوں بھی کوئی پریشانی ہونی نا لوکاں تے مکے دے لوگ آندے اساں حضرت مطلب دے کول جناب مطلب کول آ کے آندے نو گل سنی یار مطلب او جڑا تیرا بھتیجا ہے نا او دے چہرے اللہ ویکھے نا کڈا نور پیا نکل رہا ہے کڈا نور پہ نکل رہا ہے تو انج کر اپنے اس بھتیجے نو آکھ او جبل سبیر تے چڑھ جائے تے ہاتھ اٹھا کے دعا کرے بے ساڑی مشکل حل ہو جائے ہائے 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 او جدی پیشانی وچ میرے نبی دا نور سی ہوئے جدی پیشانی میرے کہ نور مصطفیٰ پیشانی عبد المطلب میں ہون سنتے نے مدسہ میرے نبی نے رنگ کی میں لایا ہے عبداللہ دا چن دکھیاں دا سجن جدروں لنگ دا گیا رنگ لاؤندا گیا جدروں لنگ دا گیا نہیں سارے طرح ایک باری ہاتھ بلند کر کے ذرا مزہ آ جائے مل کے بولو عبداللہ دا چل دکھیاں دا سجن جدروں لنگ دا گیا رنگ انجنی تھوڑا جا آواز تھوڑا جا اپنا والیم بدھاؤ ذرا مل کے بولو جدروں لنگ دا گیا رنگ لوندا گیا جدروں لنگ دا گیا مل کے سارے بولو ہجے سارے بولے نہیں مل کے آکھو اے جدروں لنگ دا گیا رنگ لوندا گیا جدروں لنگ دا گیا مکے دے لوگاں کی آنے نے اے مطلب تیرے بھتیجے دا ویکھ اے چہرہ کیویں چمکدا ہے انج لگدا ہے اے 14ویں رات دا چن پیا چمکدا ہے اے مطلب اپنے بھتیجے نو آکھ ساڈے واسطے دعا کر چھڑے ساڈی پریشانی دور ہو جائے اے مطلب نے اپنے بھتیجے جناب عبد المطلب نو کہنا بیٹا آ حضرا میرے نال چاچا جی کدھر جانا ہے پترا آدرا جبل سبیر سے چلیے اے نبی پاک دے دادا جان جناب عبد المطلب اپنے چاچے دی انگلی پھڑ کے جدوں جبل سبیر تے جا کے کھڑے ہوندے نے چاچا جی ہن کی کرنا ہے چاچا بولے کہنا میرے پترا بھتیجیا ہاتھ چوک کے دعا کر دے یا اللہ اے مکے والے دیاں پریشانیاں مکا دے انہاں دیاں تکلیفاں ختم کر دے اے در جناب عبد المطلب نے اے دعا کیتی ہے مکے والے دیاں پریشانیاں ہی مک گئیاں
اے گرامی قدر حضرات حضور دے دادا جان جناب عبد المطلب رضی اللہ تعالی عنہ اے مکہ پاک دے اندر پروان چڑھ دے رہے زندگی گزار دے رہے زندگی گزار دیا ایک دن عبد المطلب پیدل سفر کر دے جانے سفر کر دیا رستے وچ ایک جنگل آ گیا جدو جنگل وچ سفر پہ کر دینے کہ کتب تواریخ اور سیر والے لکھ دینے عبد المطلب نے جدو پیدل سفر کیتا ہے کہ سفر کر دیا تھک گئے نے آپ اوتھے ٹر دیا آنے نے اوہ عبد المطلب ایٹا لمحہ سفر سی کہ غلطی کی تھی آج تے کوئی سواری دا انتظام کر لیندہ سواری تے بے کی ہوندہ تاکہ پینڈا چھیتی نہ نپڑ جاندہ ادھر عبد المطلب نے اپنے آپنوں ایک گل کیتی ہوئی ہے یا جے گل کیتی ہے اچانک جنگل دی چاڑی وچوں ایک جنگل دا شیر نس کے اگے آ کے کھڑا ہو گیا ہے عبد المطلب نے جدو جنگل دے شیر نو ویکھیا ہے ایک لمحے دی خاطر ڈر گئے سہم گئے نے کھڑے ہوئے نے جدو آپ کھڑے ہوئے نے کہ شیر نے اپنے دوویں اگلے پیر چکے نے انج کر کے ہاتھ جوڑ کے آندا اگلے پیر چکے انج جوڑ کے آندا آئے عبد المطلب اے ڈرن دی گل کوئی نہیں پریشان نہ ہوو اے میں تھانوں ڈران واسطے نہیں آیا میں تے تھوڑی سواری بنن واسطے آیا میں تھانوں ڈران واسطے نہیں آیا جناب میں تے تھوڑی سواری بنن واسطے آیا میرے اتے بہ جاؤ ہائے ہائے پیار نال بولو ذرا کوئی سبحان اللہ میرے اتے بہ جاؤ جناب عبد المطلب نے جدو اتنا جملہ سنے نا آپ چھال ماری شیر دے اتے بہ گئے کدے اتے بہ گئے بولیے دا کدے دے بہ گئے شیر تے بہ گئے جدو شیر تے بیٹھے شیر نے دوڑ لانی شروع کر دیتی عبد المطلب اتے بیٹھے سفر کر دے جا رہے ہیں جتھے تک جناب عبد المطلب جانا سی نا آپ نے فرمایا جنگل دا شیرہ روک جا بس اتھے ہی رہنا ہی میں اتھے کھلو جا اے ہوئے جدی پیشانی چ میرے نبی دا نور ہے فرمایا روک جا میں اتھے ہی ٹھہرنا شیر رک گیا آپ جدو سواری تو اترے نا ایک قدم آپ کہنجنو ٹھرے اپنے دل وچ سوچ دیں عبد المطلب کمال ہے بھائی شیر تیرے واسطے آ گیا شیر تیری سواری واسطے آیا بڑی گل ہے اجے اینا جملہ جناب عبد المطلب اجے اپنے آپ نو کہہ رہے ہیں بڑی گل ہے بھائی شیر آ گیا تیرے واسطے سواری واسطے تے شیر تو اتر کے ایک قدم ٹریا تو شیر پیچھا نو ٹریا نا ادھر شیر بھی ایک قدم اٹھایا تے ادھر جناب عبد المطلب بھی قدم اٹھایا تے دل ہی سوچا ہے کہ بڑی گل ہے بھائی شیر بھی تیری غلامی کرن لگ پے نے جدو اتنا جملہ آپ نے اپنے دل وچ کیا نا تے نال انج پیچھا پرت کے ویکھیا تے ادھر شیر بھی پیچھا پرت کے ویکھیا میں اگلا جملہ ہوں ادو ہی کہنا جدو تہاڈی سبحان اللہ دی آواز انج آوے جویں اج تک اس مسیتوں کدی سبحان اللہ دی آواز نکلی نہیں جناب عبد المطلب آپ نے جدو اتنا جملہ کیا ہے بڑی گل ہے شیر بھی آنکھیں لگن لگ پینے شیر بھی میری سواری واسطے آ گئے کہ اینی گل کہہ کے عبد المطلب نے جدو دھیان پیچھا شیر وال کیتا ہے ادھر شیر بھی نظر جناب عبد المطلب وال کیتی ہے عبد المطلب وال نظر کر کے شیر اپنی زبان وچوں بولیا ہے یہ بول کے آندا ہے عبد المطلب اے وچ کسے ہور دا کمال کوئی نہیں اے جناب تہاڈی پیشانی وچ جس نبی دا نور پیا چمکدا ہے سارا اسے نور دا ہی کمال ہے اے جناب تہاڈی پیشانی وچ دا نور پیا چمکدا ہے نا سارا اسے نور والے دا کمال ہے پھر میں کیوں نہ اکھاں جدروں لنگدا گیا تسی بھی جدو پڑھ دے گئے تے رنگ تانوں بھی لگ دے جان گے مل کے بولو جدروں لنگدا کئی بندے نا بڑے ٹلے ٹلے جدروں لنگدا گیا نہیں ماشاءاللہ اللہ تعالیٰ نے خیر جسم بھی دیتا ہے جو سا بھی ٹھیک سا آگے پھر بندہ اینج پڑے ہوئے جی میں بس ہونے آخری ساہ نے اینج گل نہیں درہ مل کے بولو جدروں لنگدا گیا بولیے بولیے جدروں لنگدا گیا رنگ لوندا گیا جدروں لنگدا گیا گیا جدروں لنگدا گیا رنگ لوندا
گیا گرامی قدر حضرات جناب عبد المطلب جدوں جوان ہوئے نے جدوں آپ جوان ہوئے عبد المطلب نے آپ نے ایک نکاح کیتا بیوی دا نام ہے صفیہ بنت جندب او دے وچوں اللہ نے آپ نے ایک پتر عطا کیتا پتر دا نام آپ نے رکھیا حارث جدوں پتر تھوڑا جا بڑا ہویا ہے ادھر پتر تھوڑا جا جوان ہویا ہے ایکو پتر ہے جدوں جوان ہویا ہے رات دا ٹائم ہے جناب عبد المطلب ایک کعبے دے قریب ستے ہوئے نے حجر کعبے دے قریب آپ ستے ہوئے نے اکھاں بند نے اچانک خواب دے وچ کوئی بندہ آیا ہے اونے آ کے آکھیا اے عبد المطلب جلدی کرو اے عبد المطلب جلدی کرو تیبہ نا دی جگہ کھودو کیڑی جگہ تیبہ بولو کیڑی تیبہ دا معنی ہے پاک جگہ عبد المطلب نے خواب ہے جو نے پوچھا او بھائی میں نے آ کرنے ابھی تیبہ کھودو اے تیبہ کی شے ہے اس بندے نے جواب کوئی نہ دیتا ٹر گیا صبح دن چڑھیا نا عبد المطلب اٹھے کہنے نے یا اللہ میں کیسا خواب دیکھا کہ میں نے کیا گیا ابھی تیبہ کھودو خیر اسے پریشانی دے وچ اگلی رات ہوئی نہ پھر ستے تھے پھر دوسری رات پھر کسی نے فرمایا اے عبد المطلب برہ کھودو وہ نیکی والی جگہ نیکی والی چیز کھودو آپ نے پھر پوچھا ہے برہ کی ہے اس بندے کوئی جواب نہ دیتا پھر ٹر گیا تیسری رات جناب عبد المطلب پھر سوتے پھر ایک آیا اس آکیا کیا عبد المطلب دو راتاں ہوں گے نا تینوں آنے پہیاں برہ کھودو تیبہ کھودو تو انہیں جو کرو زمزم دا کنواں کڈو زمزم دے کنویں نو بند ہویا 500 سال ہو چلے سن کنے سال 500 سال دا عرصہ زمزم شریف دا کنواں بند رہا ہے زمزم شریف دا کنواں بند رہا 500 سال بعد نبی پاک دے دادا جی نو خواب وچ فرمایا گیا عبد المطلب زمزم دا کنواں کھودو بس اینی گل کر کے نا وہ بندہ چلا گیا صبح جدو دن چڑھیا تے عبد المطلب پھر بول آپ کہندے نے مینوں کہتے گیا بھائی زمزم دا کنواں کھودو مینوں تے بھی نہیں پتا وہ ہے کتھے میں ان کتھوں لبا بھائی زمزم دا کھو کتھے اگلی رات ہوئی تے جناب عبد المطلب ستے نا تے پھر خواب دے وچوں بندہ آیا اس آکھیا عبد المطلب تینوں آکھیا بھی زمزم دا کنواں کڈو تے آپ فرماندے نے میں کڈاں کیویں مینوں کیڑا پتہ کتھے وے مینوں دسو تے صحیح کتھے وے ہن اس خواب دے وچ اس بندے کی فرمایا انہاں کہا جناب کعبے دے کول جتھے غلاظت پئی ہوے گی نا غلاظت جانوراں کیونکہ کافر لوگ جڑے سن نا او کعبے دے قریب آ کے جڑے بت رکھے ہوندے سن نا بتاں دے قدماں دے وچ نا او جڑا نا جانوراں نو ذبح کردے سن اوتھے کعبے شریف دے وچ بتاں دے پیراں وچ جانوراں نو ذبح کردے سن انہاں نے کہا جتھے غلاظت پئی ہوے گی نا تے غلاظت دے قریب ایک کوا ہوئے گا کان جدا پیٹ جڑا نا وہ چٹے رنگ دا ہوئے گا وہ اپنی چونج دے نال وہ گند نو اگے پیچھے کر رہا ہوئے گا عبد المطلب نے خواب جدو سنیا فرمایا ٹھیک ہے صبح دن چڑھیا نا آپ اٹھے فرمان آج تے ہن پکی بشارت مل گئی سی سب کچھ بالکل صاف دست دیتا گیا سی بھی اس جگہ تے عبد المطلب آئے ہاتھ وچ کئی پھڑی جدوں آئے نا کعبہ شریف دے کول ویکھیا ادھر گاں ذبح ہوئی پئی ہے تے ادھر جڑا نا کان ہے او تے او دا پیٹ بھی چٹے رنگ دا اچھا جو ہونا ہے بعد وچ او بندہ راتی پہلا دس گیا ہے وہ بندے نے پہلے رات دس بھائی سویرے انج کر کے ہوئے گا اتھے ٹر جائے عبد المطلب آئے نا ویکھیا واقعی وہ کہاں اپنی چونج دے نال انج کر کے مٹی وی تے وہ گند شاند اگے پیچھے کر رہا عبد المطلب نے وہ گند پراں کیتا اپنے پتر نو فرمایا پتر اڑا جی ابا جی فرمایا ایتھے میرے کول کھلو جا کسے بندے نو میرے نیڑے نہ آن دئی ہائے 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 سنو ذرا میرے نیڑے کھلو جا کسے بندے نو میرے نیڑے نہ آن دئی میں ایتھوں لگا مٹی پٹن تے روایات چاہندا ہے قبیلہ بنو جرہم دا جدو آخری ویلا آیا سی نا تے انہوں نے پتہ کی کیتا سی ایک کنواں بند کیتا تے وچ بڑا سونا تے چاندی تے موتی جواہرات تے پھر ہرن بنا کے نا سونے دے وچ سٹے سن تے اوتوں مٹی پا دیتی سی تے دے وچ بڑا خزانہ نپیا سی سیرت حلوی اگر امام برہان الدین حلوی دی پڑھی ہے نا تے بڑے عجیب و غریب قسم دے واقعات نقل کیتے زمزم دے حوالے دے نال او جدو آپ لگے نا کھودن تے مکے دے کافر آ گیا انہاں کیا یہی کر لگے آپ نے فرمایا بھی میں نے حکم ہویا میں ایتھوں خوہ پٹن لگا انہاں کہا جناب جے خوہ پٹن لگے انہاں تے پھر گل اے دے وچ جڑا سونا شونا ہے نا وہ ساڈا بھی حصہ ہونا ہے
अद्धा साडा ते अद्धा तुहाडा। आपने फरमाया ये दसो राती ख्वाब विच हुक्म तुहानू होया कि मैनू? ये तुहानू हुक्म आया कि मैनू? उन्हें कहा जी हुक्म तो तुहानू होया। फरमाया तो फिर तुसी की लगदे हो बई इहदे? जदों हुक्म मैनू होया तो फिर माल सारा मेरा ही होना है, मैं जिथे मर्जी बनना, ये मेरी सिरदर्द है, ये मेरी मर्जी, जिथे मर्जी मैं खर्च करा। उन्हें कहा ना जी असां तो नहीं पुट्टन देना, ते इंज करो इहदा फैसला करा लो। आपने फरमाया की फैसला कराना? आंदा जी एक तो माल भी अद्धा साडा होएगा, दूसरा जिहड़ा पानी निकलेगा ना उस खूह दे भी अद्धे मालिक असीं हां ते अद्धे तुसीं हो। आपने फरमाया नहीं, ये हुक्म मैनू होया, लिहाजा इहदा मालिक मैं ही हां। उन्होंने कहा ना जी फैसला करवा लो। फरमाया कित्थों फैसला कराना जे? आंदे ने चलो मुल्क शाम चलीए, उत्थे काहिना औरत रहिंदी है, उहदे कोलों चल के फैसला करवाने आ। अब्दुल मुतलिब ने फरमाया ठीक है मैनू मंजूर है, चलो। अब्दुल मुतलिब अपने नाल चंद बंदे अपने कबीले दे लैके टुर पाए, उधर मक्के दे दूसरे कुरैश भी लैके ना अपने बंदे टुर पाए। सफर करदे रस्ते में जाके ना एक मुकाम ते जाके ते जनाब अब्दुल मुतलिब ते आपदे साथियों को पानी मुक गया, पानी मुक गया। आपने फरमाया ओ मक्के दे लोगो साडे कोल पानी मुक गया, सानू पानी दिओ। उन्हें कहा असां ते नहीं देना। नबी पाक अलैहिस्सलाम दे खानदान दा पानी ढक्कन वाले पुराने लोग ने, उन्हें कैसा तो नहीं देना। अब्दुल मुतलिब ने फरमाया नहीं चलो बह जाओ भाई, अपने बंदे नूं उत्थे बिठा दिता। फरमाया बह जाओ, वो दूजे भी हुण बह गए भी उठणगे ते असीं जावांगे ना शाम। राविया ने वक़्त ने मुहद्दिसीन ने मुअर्रिखीन ने लिखिया, फरमांदे ने जदों जनाब अब्दुल मुतलिब बैठे ना सारा दिन बीत गया। वो आंदे ने अब्दुल मुतलिब हुण जाना नहीं, फरमांदे ने हुण पानी लभेगा तो जावांगे ना। हाय हाय तुसां पानी दिता नहीं तो हुण असीं की करिए, अगे सफर किवें करिए? एक बंदा दा जनाब अब्दुल मुतलिब साहब हुण इत्थे ही रहना है। आपने फरमाया चलो फिर जो होगी वेखी जाएगी, चलो उठो चलिए। अब्दुल मुतलिब रज़ी अल्लाह तआला अन्हु आपने अपनी सवारी दी बाग इंज फड़ के ना, तवज्जो मेरी तरफ रखना, इंज फड़ के ना सवारी दी बाग ते इंज करके सवारी नूं हिलाया। फरमाया चल भाई उठ। जदों फरमाया ना उठ, बाग खिंची, सवारी उठन लग्या, अपना पैर मारिया जमीन ते। सवारी जनाब अब्दुल मुतलिब दी सवारी ने अपना पैर जो मारे ना जमीन ते, सवारी पैर जमीन ते मारिया, थल्लों अल्लाह ने पानी दा चश्मा जारी फरमा छड़िया। हाय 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 सवारी दा पैर वजया, थल्लों पानी दा चश्मा निकल आया। जदों पानी दा चश्मा निकला तो अब्दुल मुतलिब ने फरमाया ओए मक्कीओ पानी नहीं हजे ना दिता ना दो, तुहाडे कोल थोड़ा, आ जाओ हुण रज रज पियो, आ जाओ हुण रज रज पियो। मक्के दे लोग खैर पानी पीता। आपने फरमाया चलो चलिए, तो सिर झुका के आंदे नहीं हुण वापस ही चलिए। आपने फरमाया क्यों? आंदे ने इस वेले औखे वेले जे तुहाडी सवारी दा पैर बजया है, थल्लों पानी अल्लाह तुहानू दे रहा है, असी बस असी हुण कुछ नहीं आखना, चलो वापस। अब्दुल मुतलिब वापस आ गए, आके ना आपने ओखर खूह पुटिया, पानी जदों निकलिया, तवज्जो है सारे हजे तो गल शुरू हुई है, हुण इत्थों गल लगे मैं छेड़न लगा जरा प्यार नाल सुभान अल्लाह बोलिया जरा एक बारी मुहब्बत दे नाल। जनाब अब्दुल मुतलिब ने आके जदों कुआं पुटिया है, जदों पानी निकलिया है, जेड़ा विचों सोना निकलिया, आपने कुछ ते मक्के दे गरीबां विच वंडिया है, बाकी काबे दे उत्ते लगाया है। जनाब अब्दुल मुतलिब ने फरमाया पुत्र हारिस अब्बा जान हुक्म की है, फरमाया बेटा आ जा, इहदे करीब एक निक्की जी हौदी बनाइए, हाउस बनाइए, पानी खूह विचों कढ के हाउस दे विच पा दिया करांगे, ताकि लोग आके इथों पानी पी भी लैन, वुजू भी कर लैन। गिरामी कदर हजरात, जनाब अब्दुल मुतलिब ने जदों पानी दा हाउस बनाया, इधर जदों शाम पई, अब्दुल मुतलिब हाउस बना के अपने घर आ गए ने। जेड़े शरीके वाले सन उन्हां की कीता, जदों आप घर गए ने उन्हां आके ओ हाउस ढा दिता, ओ हौदी मिटा दी, ढा दी। जदों अगला दिन होया है, अब्दुल मुतलिब फिर आए ने, आपने आके वेखिया, फरमाया लोगो इनू क्यों ढाया जे? आपने फिर बनाई है हौदी, जदों बनाई ते लोगां ने आके ओ पानी पीना भी शुरू कीता, ओदे नाल नहाना भी शुरू कर दिता। अब्दुल मुतलिब ने फरमाया लोगो ओ यारो इहदा पानी सिर्फ पीविया करो, ए नहाया ना करो। उन्हां आख्या अब्दुल मुतलिब असां तेरी नहीं मननी,
اسی تیری نہیں مننی۔ عبدالمطلب رضی اللہ تعالیٰ عنہ آپ جدو شام پئی گھر گئے، اگلے دن انہوں پھر ٹھا دیتا، جدو حوض ٹھایا ہے عبدالمطلب نے اگلے دن پھر آ کے بنایا، کہ جدو آ کے پھر بنایا ہے کہ مکے دے لوگ بول کے آندے نے او عبدالمطلب اوہ کیڑیاں گلاں تے ناچ پیا کرنا ہے، اے تو اے جدو مر جائے گا تیرے تو بعد تیرا ایکو ایک پتر ہے کہ جدو اے بھی مر جائے گا سرداری تا ساڑے کو لی آئے گی نا، تیرے کل کی رہنے ہیں، ایویں گلہ نہ کریا کر، ایویں ساڑے نہ لڑیا نہ کر۔ جدو مکے دے لوگوں نے اے نبی پاک دے دادے نو اے تانا دیتا ہے تیرا ایکو ایک منڈا ہے، عبدالمطلب نے اوٹھے کھلوتیاں ہاتھ اٹھا کر دکھی دی، یا اللہ دو روایت ایک روایت پیش نظر 10 اے دوجی روایت 12 دے لفظ موجود نے۔ عبدالمطلب نے ہاتھ اٹھا کر دکھی دی، مالکا اگر تو میں نو 10 پتر دے چھڑے تے 10 دے 10 اے میری زندگی وچ جوان ہو کے اے میرے کندھے نال کندھا ملا کے کھڑے ہو جان، یا اللہ میں تیرا بندہ تیری بارگاہ وچ التجا کرنا وا، اے وعدہ کرنا وا، اگر میری زندگی وچ 10 پتر جوان ہو جان انہاں 10 وچوں ایک پتر نو تیرے راہ وچ قربان کر چھڑا۔ اگر یا اللہ 10 پتر دیں گا نا تے 10 میری زندگی جوان ہو جان تے میرے کندھے نہ کندھا لا کے کھلو جان تو انہاں 10 وچوں یا اللہ ایک پتر نو میں قربان کر دیاں گا۔ مکے دے کافراں نے لوکاں نے کی کیتا، او حوض پھر ٹایا، انہاں کہا تیری نہیں مننی۔ رات دا ٹائم سی نا، عبدالمطلب رضی اللہ تعالیٰ نے ستے پہ خواب کسی آگے فرمایا عبدالمطلب صبح جدو دن چڑھے نا تے اعلان کر دیا لوکو اے زمزم دا پانی صرف میں پین واسطے حلال کرنے ہیں۔ لوگ آندے نبی کچھ نہیں کر سکتا، میں کہا نبی دا دادا حلال بھی کر رہے ہیں۔ فرمایا لوگو اے پانی زمزم دا توڑے صرف پین واسطے نہان واسطے نہیں۔ کچھ لوکاں جدو انکار کیتا نا اگلا دن ہویا ایک نے آکے نہ کہا تو ٹھیکیدار ہے دا مکے دا اوے دا پانی جمیں مردی اسی پیویے نہائیے۔ آپ نے فرمایا تو انہوں میں کہنا صرف پینا جے نہ آیا جے نہ انہاں کہا سا نانا ہی نانا۔ جدو پڑھ کے وہ برتن پڑھ کے جدو اتے پائے نا پاندے جان تے کوڑ دی بیماری پہن لگ گئے۔ آپ نے فرمایا ہور نہ لو اور نہ ہو چلو تانوں میں جو آکھنے آوی صرف پینا آستے ہوئے۔ گرامی قدرت رات جناب عبدالمطلب رضی اللہ تعالی عنہ وقت گزریا، ایک نکاح آپ نے ہور کیتا، بیوی دا نام ہے فاطمہ بنت عمر۔ سبحان اللہ، پیار نہ لاکھیا جدرہ، پھر محبت نہ بولیا جدرہ۔ جناب عبدالمطلب نے نکاح کیتا ہے، بیوی دا نام فاطمہ بنت عمر ہے۔ اللہ نے فاطمہ بنت عمر دے وچوں 4 پتر عطا کیتے نے۔ بولیے بولیے کنے پتر لو یاد رکھیا جے حضور علیہ السلام دا تے رکھیا جے نا تے ہن سنیا جے نبی پاک دے چاچے کنے نے تے پھپھیاں کنیاں نے کہ نبی پاک دے دادے نے نکاح کنے کیتے نے۔ نبی کریم علیہ السلام دے دادا جان جناب عبدالمطلب نے اور لڑکی نہ شادی کی تھی، نام فاطمہ بنت عمر۔ اللہ نے 4 پتر عطا کیتے، ایک دا نام رکھیا ابو طالب، دوجہ دا نام رکھیا عبدالکعبہ، تیجہ دا نام رکھیا زبیر، چوتھے دا نام رکھیا ہے عبداللہ۔ جڑے میرے آقا دے ابا جان لے ایک اس فاطمہ بنت عمر دے وچوں اللہ کریم نے آپ نو بیٹیاں بھی عطا کی تھیاں۔ ایک بیٹی دا نام رکھیا ام حکیم البیضہ۔ اے ام حکیم البیضہ سیدنا عثمان غنی دی نانی ہے۔ ام حکیم البیضہ سیدنا عثمان غنی دی نانی ہے کہ نبی کریم علیہ السلام آپ دی پھپھی ہے ام حکیم البیضہ۔ ایک دوسری بیٹی او دا نام رکھیا امیمہ، ایک اور بیٹی او دا نام رکھیا عروہ، ایک اور بیٹی او دا نام رکھیا برہ، ایک اور بیٹی او دا نام رکھیا جناب عاتقہ۔ حضرت جناب عبدالمطلب نے ایک اور شادی کی تھی، او دا نام سی لبنہ بنت حاجر، او دے وچوں ایک پتر ہویا ہے، او دا نام رکھیا ابو لہب۔ ابو لہب ابو لہب اے دی ماں دا
دا نام لبنا بنت حاجر ہے. ایک اور آپ نے نکاح کیتا ہے, اے بیوی دا نام حالہ بنت وسیب ہے. او دے وچوں ایک پتر پیدا ہویا, او دا نام رکھیا حجل. اے دوجا پیدا ہویا, او دا نام رکھیا مغیرہ. تیسرا پیدا ہویا, او دا نام رکھیا حمزہ, جڑا میرے نبی دا چاچا ہے, جنہوں میرے نبی نے فرمایا لوگوں حمزہ اسد اللہ ہے و اسد رسول ہی. فرمایا میرا چاچا حمزہ اے اللہ دا بھی شیر ہے, مصطفیٰ دا بھی شیر ہے. اے دی ماں دا نام سی, اے دی ماں دا نام ہے حالہ بنت وسیب. ایک آپ نے اور نکاح فرمایا, اس بیوی دا نام ہے نتیلہ بنت خباب. او دے وچوں اللہ نے دو پتر عطا کیتے. ایک پتر دا نام رکھیا حضرت عباس, جڑے نبی پاک دے چچا نے حضرت عباس. ایک اور پتر ہے, او دا نام رکھیا درار. ایک اس تو بعد آپ نے ایک اور بیوی دے نال شادی کیتی, او دا نام ہے منعمہ بنت عمر. او دے بچوں اللہ نے ایک پتر عطا کیتا, آپ نے او دا نام رکھیا مصعب. اے جدوں سارے پتر جوان ہو گئے, جدوں سارے پتر جوان ہوئے, آپ نے فرمایا او میرے پترو, اے تہاڈے پیدا ہون تو پہلے اے میں ایک منت منی سی, یا اللہ اگر 10 پتر دے میں تے میں انہاں نوں ویکھاں میری زندگی وچ جوان ہو جان. یا اللہ انہاں وچوں ایک تیری راہ وچ قربان کراں گا. پترو دسو کنوں قربان کرا, کیڑا ہے دسو کنوں قربان کرا. جدو اتنا جملہ بولیا, توجہ دے نال سماعت کرنا, جدو اتنا جملہ بولیا ہے مؤرخین کہنے سب تو پہلا جڑا پتر چھال مار کے اگے آیا ہے او میرے نبی دے ابا جی جناب عبداللہ نے. حضور دے ابا جان, ابا جی میں حاضر ہوں, میں نو ذبح کر دیو, میں قربانی واسطے تیار ہوں. ہن آپ سارے تو چھوٹے بھی سن, جدوں جناب عبداللہ آئے نا کہ میں نو ذبح کر دیو, میں قربانی واسطے تیار ہوں. سارے بھرا کے آ گئے, کہا نا نا تو نہیں. دوجا آکھے میں جانا, تیسرا آکھے میں جانا. حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے نانکے آ گیا, انہوں نے کہا نا بھائی نا, ایڈا سونا اسا نہیں ہو پائی کرن دینا, اسا نہیں کرن دینا. ہون بھائی کی کریے, انہوں نے کہا انج کرو, ایدہ بھی مسئلہ جڑا نا ایک کسے کاہنہ عورت کو لے چلنے, انہوں پوچھنے بھئی ایدہ عمل دا سن کی کریے, کیویں نجات مل سکتی. ملک شام چلے گئے کاہنہ عورت دے کول, انہوں نے آکھیا بھی تسی یہ دسو تواڈے علاقے وچ ایک بندے دی دیت کی ہے, یعنی قصاص کی ہے. انہوں نے کہا جی ایک بندے دا قصاص ہے 10 اونٹ. کنے اونٹ؟ 10 اونٹ. آپ نے فرمایا, او عورت کہنے لگی پھر انج کرو عبداللہ دا نام ہی لکھ لو تے 10 اونٹاں دے نام دی پرچی بھی پا دیو تے سٹ لو, جدا نام نکلے گا نا جی عبداللہ دا نام نکلے تے 10 ایک باری پرچی پھر ہور بدا دیو, پھر 10 اونٹ ہور بدا دیو, پھر پرچی سٹو تے پھر جے نام عبداللہ دا نکلے پھر 10 اونٹ ہور بدا دیو, پھر پرچی پاؤ جے پھر عبداللہ دا نام نکلے تے پھر 10 اونٹ ہور بدا دیو, حتیٰ کہ بداندے جاؤ جتھے جا کے اونٹاں دا نام نکل جائے گا نا تین چھڑ دیا جائے. او جدو پرچی پائی تے نا حضرت عبداللہ دا نکل آیا. آپ نے فرمایا ہون بھائی پھر 10 اونٹ بدا دیتے, 20 ہو گئے, پھر نا حضرت عبداللہ دا, پھر 30 40 50 60 70 80 90 100, جدو 100 تک پائے نا کہ حضرت عبداللہ دا نام نکلنا جائے. تو جدو 100 اونٹاں تے ہو گئی نا, 100 اونٹ پا دی پرچی پائی کہ نا حضرت عبداللہ دا, پھر جدو پرچی 100 دا لکھ کے پھر پائی نا تو پھر اونٹاں دا نام نکلیا. پھر کار والے سارے کہنا جناب اون تے نام نکلا ہے. فرمایا نہیں, ادھر اینی واری پرچی پائی ہے تے ایدی واری کو واری تے چھڑ دیاں. فرمایا نہیں, میں 3 واری پوری کرنی. پھر پرچی پائی حضرت عبداللہ دے نام دی جو 100 اونٹاں دے نام دی, پرچی اونٹاں دے نام دی نکلی. پھر پرچی پائی پھر اونٹاں دے نام دی نکلی. حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ اے او عظیم ہستی جدے متعلق میرے نبی فرماندے نے انا بنو ذبیحین. فرمایا لوگوں میں 2 ذبیحاں دا پتر ہاں, 2 ذبیحاں دا, ایک حضرت اسماعیل ذبیح اللہ تو فرمایا ایک حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ, یہ بھی ذبیح نے. فرمایا انا بن الذبیحین, فرمایا میں 2 ذبیحاں دا پتر ہاں. 100 اونٹ قربان کیتے گئے حضرت عبداللہ دے قصاص دے وچ, دیت دے اندر. حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے پھر جدو 100 اونٹ دے دیتے گئے, حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ سائڈ تے ہو گئے. اللہ تعالیٰ نے آپ نے زندگی عطا فرما دی تھی. گرامی قدر حضرات, حضور علیہ السلام دے دادا جان حضرت سیدنا عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ
آپ نے زندگی شان نال گزاری، ساری زندگی شان دے نال گزاری۔ اللہ تعالیٰ دی بارگاہ دعا ہے اللہ حضور علیہ السلام دے نقش قدم تے چلنے دی توفیق عطا فرمائے۔ ایک سوال ایک بچے نے کیتا سی کہ نبی پاک علیہ السلام دا جنازہ کنے پڑھایا سی؟ ایک بچے نے سوال کیتا سی کہ حضور علیہ السلام دا جنازہ کس بندے نے پڑھایا سی؟ یاد رکھو کس بندے وچ جرت ہے کہ میرے آقا دا جسم سامنے رکھ کے آکھے اللہم اغفر لحینا، اللہم اغفر لحینا و میتنا و شاہدنا و کی دی جرت ہے کہ حضور نو اس طرح کے رکھ کے آکھے؟ حضور دا جنازہ کی ہے؟ اساڑے کچھ بیلی جڑے نا وہی زیادہ بیان کرتے کہ مولا علی نے پڑھایا ہے۔ اصول کافی اہل تشیعی معتبر ترین کتاب ہے اصول کافی۔ اس کے اندر حضرت امام جعفر صادق دے کولوں پوچھا گیا حضور دسو نبی پاک علیہ السلام دا جنازہ کنے پڑھایا سی؟ تو امام جعفر صادق دا جواب سننا، آپ نے فرمایا نبی پاک جویں اپنی زندگی چ امام سن، وصال تو بعد بھی امام سن، کسے جرت نہیں کہ میرے نبی دا جنازہ پڑھائے۔ حضور پھر جنازہ کیویں ہویا؟ آپ نے فرمایا نبی پاک دا جنازہ انج ہویا سی حضور دے کہن دے مطابق۔ تاریخ ابن خلدون دے اندر علامہ عبدالرحمن ابن خلدون نے اس روایت نو نقل فرمایا، صحابہ نے عرض کی تھی آقا جدو تہاڈا وصال ہو جائے تو جنازہ کیویں پڑھنا ہے؟ کیویں جنازہ پڑھنا ہے؟ میرے کریم نبی نے فرمایا جدو میری روح نکل جائے، میرا وصال ہو جائے، روح کف سے انسری تو پرواز کر جائے، فرمایا سب میرے کمرے وچوں باہر نکل جائے ہو، فرمایا میرے تے سب تو پہلے صلاۃ میرا خدا پڑھے گا، سب تو پہلے میرے تے سلام میرا رب پڑھے گا، اس کے بعد پھر جبریل پڑھے گا، پھر میکائیل پڑھے گا، پھر اسرافیل پڑھے گا، پھر اسرائیل پڑھے گا، پھر رب دے مقرب فرشتے آ کے پڑھیں گے، فرمایا پھر میری اہل بیت آئے، پھر صحابہ ہون، فرمایا 10 کر کے آندے رہے ہو، پیراں والے پاسوں انج کر کے درود پڑھ دے ہوئے دوسرے پاسوں باہر نکل دے جایا جائے۔ اپنے بیگانے مولویاں لکھیا، علماء نے لکھیا حضور دا جنازہ صرف یہ ہویا ہے حضور 3 دن تک نبی پاک علیہ السلام دی چار پئی آپ دے حجرہ مبارک وچ پئی، آپ دا جسم مبارک پیارا ہے، 1 دن پیارا ہوئے 2 دن پیارا ہوئے جسم وچ بدبو آنی شروع ہو جاندی، ہجے بھی سوچن دے ہیں اکو جائیاں، ہاں 3 دن تک میرے کریم نبی دا جسم مقدس پیاریا تے صحابہ آکے مصطفیٰ دی ذات تے درود و سلام پڑھ دے ہوئے پیران والوں آئیں جاؤں دے نے چہرہ مبارک دی زیارت کر دے درود شریف پڑھ جائیں دوسرے پاسوں کے باہر نکل جاندے نے۔ حضور دا جنازہ صرف ایسی کہ صحابہ ہوں دے رہے مصطفیٰ دی ذات تے درود پاک پڑھ دے ہوئے باہر نکل دے گئے۔ وما علیہ اعلان ایک